إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد 1278 نمبر حدیث شریف تے 1208 نمبر حدیث مبارک دے وعن ابن عباس رضی اللہ عنہما ترجمان القرآن رئیس المفسرین صحابہ کراموں کی دا قرآن شریف ماہر صحابی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما دا حدیث روایت تے ان النبی صلی اللہ علیہ وسلم قال کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائلی دی عمرۃ فی رمضان عمرہ کول پروجہ کی رمضان پمیاش کی عمرہ کول تعدل حجتا دا د حج برابر دا او قال یا راوی یو بلٹ کے ویلے دے وی نبی علیہ السلام دا سے فرمائلی چھ حجتن معیہ حجتن معی ما سرا چه حجو کی داغی برابر دے ما سر یوزے حجو کی دا حقی برابر دے پر رمضان کی عمرہ کول متفق علیہ دا حدیث متفق علیہ دے امام بخاری امام مسلم رحمہم اللہ خپل صحیحینو کی ذکر کرے دے حدیث مخترالو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی رمضان کی عمرہ دا حج برابر دا یا زما سر دا حج برابر دا گویا ما سر مرگرتیا کی حج ادا کو خدا دا اجر او دا ثواب پا اعتبار سرا دا اجر او دا ثواب پا اعتبار سرا دمرا اجر او ثوابیو شو لکا پیغمبر علیہ السلام سرے یوزے پا مرگرتیا کی حج ادا کو دا رمضان دا عمر دمر فضیلت تے دا مطلب نہ دے چی یو سڑی باندے حج فرض دے او غلاڑو بس پا رمضان کی عمرو کا او ویویل چی بس زما حج پورا شو زکا دا خواسم دا حج برابر دا دا مطلب نہ دے پام کوئی دا اجر او ثواب پا اعتبار سر ویلی دی اجر زیاد تے